اولاداں نو دین والے پاسے لگائیے، لیکن ساڈی توجہ نہیں۔ منڈا ماشاءاللہ 12 14 15 سالاں دا، اینو ہر انڈیا دا گانا ہوندا، انڈیا دی ہر فلم دا اینو نام ہوندا، پاکستان دے تے انڈیا دے اداکاراں دے اینو نام ہوندے نے، سارے بڑے بڑے کنجراں تے کنجریاں دے نام ہوندے نے۔ تے اس بچے نو پوچھو نبی پاک دیاں بیویاں دے نام کی نے، تے ابے ہوری کولوں آندے نے ہولی ہولی یاد کر لے۔ نبی دیاں بیویاں دے نام کی نے؟ جی اجے بچہ جو ہویا ہولی ہولی یاد کر لے گا۔ نبی دے 4 یاراں دا خلفائے راشدین دے نام کی نے؟ او نہیں ہوندے۔ پیغمبر علیہ السلام دے صحابہ دے نام نہیں ہوندے، نبی پاک دیاں بیٹیاں دے نام نہیں ہوندے، پیغمبر دے بیٹیاں دے ناماں دا پتہ نہیں، نبی پاک دیاں بیویاں دے ناماں دا پتہ نہیں، باقی ہر شے دا پتہ۔ ایک بات نوٹ فرما لو، اللہ دے دربار اندر جواب دے اساں تساں ہونا۔ اگر اپنی اولاد نو دین تو دور رکھو گے، اے اولاد کل قیامت دے دن اللہ دے دربار اندر گریبان ساڈے ہون گے اور ہاتھ ساڈیاں اولاداں دے ہون گے کہ یا اللہ ساڈے باپ نے کام نہیں سا کردے، پھینٹی لاندا سی، کام تے نہیں سا جاندے، سزا دیندا سی۔ اس ظالم نے کدی سانو نماز واسطے آکھے ہی نہیں سی۔ قیامت دے دن اللہ دے دربار چ ایک کیس ہونا، ایک بندہ آ کے آکھے یا اللہ اے میرا ہمسایا میرا گوانڈی ربا انہیں میرے نہ بڑی بددیانتی کیتی ہے، اللہ فرمان گے آ بھائی تیرے خلاف ریٹ آ گئی ہے، دعویٰ دائر ہو گیا۔ یا اللہ ہے تے میرا ہمسایا سی، گوانڈی سی، کند نہ کند سانجی سی، نہ میں ایدی عزت وال ویکھیا نہ میں ایدے مال وال ویکھیا۔ اللہ فرمان گے ہاں بھائی مدعی جواب دے۔ آندہ یا اللہ گال تے دی ٹھیک ہے، نہ انہیں میرے مال وال تکیا نہ میری عزت وال تکیا۔ اللہ گل اصل وچ اے وے اسی کٹھے محلے چ رہندے، کٹھے کھاندے، کٹھے پیندے، اے کٹھے مجلساں چو اٹھ دے بیندے۔ اے ظالم میرے کولوں اٹھ کے نماز پڑھن ٹر جاندا سی، انہیں مینوں کدی نماز دی دعوت ہی نہیں سی دیتی۔ ہن ایمان نہ دسو جے ہمسایا اینا حق جتان ڈیا تے ساڈیاں اولاداں دا ساڈے تے کنا حق ہے، بیویاں دا خامدہ تے کنا حق ہے، خامدہ دا بیویاں تے کنا حق ہے۔ اور ایک گل ذہن چ بٹھاؤ، کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی، نبی علیہ السلام فرماندے نے جیڑا خامد پچھلی رات آپ بھی اٹھے تے بیوی نو بھی اٹھائے، آپ جاگے تہجد واسطے، نوافل پڑھن واسطے، اللہ نو راضی کرن واسطے، تہجد واسطے اٹھے، نال بیوی نو بھی اٹھائے تے نہ اٹھے تے او دے تے پانی دے چھٹے مارے، پانی دے بڑا اوکھا کام ہے۔ وہ ہے جے اتنی طاقت ہے، اس گورنمنٹ نو اٹھانا کیڑا سوکھا کام ہے۔ لیکن نبی علیہ السلام دا فرمان، آپ فرماندے نے خامد اٹھے بیوی نو اٹھائے، نہیں اٹھ دی او دے منہ تے چھٹے مارے، ہوش دلائے، اٹھ پہ نے دومیں جی نفل پڑھے، نماز پڑھی، تہجد پڑھی۔ اچھا بیوی جے جاگ پئیے پہلے تے اپنے خامد نو جگائے، نہیں اٹھ دا جگ پانی دا ہو دے تے لے آکے پائے، خاص کر کے سردیاں ہیں پانی دا جگ پانی دا لوٹا لے آؤ دے تو سٹے۔ خامد نو مطلب اے وے خامد بیوی نو جگائے، بیوی اپنے خامد نو جگائے۔ اور جس گھر وچ انج دا ماحول ہوئے نا، میرے آقا نے فرمایا اس جوڑے نو ویکھ کے کائنات دا رب مسکرا پیندا، اللہ مسکراندے نے اس جوڑے نو ویکھ کے کہ اے نماز واسطے، نوافل واسطے، میری عبادت واسطے ایک دوسرے نو اٹھاندے نے پیا۔ اللہ ذوالجلال ویکھ کے مسکرا پیندے نے، اور میں قربان جا جنوں ویکھ کے رب مسکرا پیا، سمجھو او دا جنت پکا ہو گیا ہے۔